واہ بھائی واہ۔ بھائی رستم جایا صاحب، بھائی بابر شہزاد قمر صاحب، استاد محترم عاقب ستیانوی صاحب، ہک ونڈ کرنی اے کہ سائیں کیڈی چس آئی سجن جے دل ہوندا تیرے سینے بدلے سر دے۔ ہائے، ہائے، ہائے۔ کیڈی چس آئی سجن جے دل ہوندا تیرے سینے بدلے سل دے۔ او مک ونجن آ سوکڑے اودراں دے، ہک بئے نوں نت پئے ملدے۔ واہ واہ۔ اور بندے بتھیرے بیٹھے ہو، کوئی ڈار سیانا دس چھوڑے۔ واہ واہ۔ کوئی ڈار سیانا دس چھوڑے، حل بنی ہوئی اس مشکل دے کیہڑی؟ اے بھلا بت کیوں کمبدا اے جیں ویلے دس پون رہائشی دل دے۔ ہائے، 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 ہائے۔ بھلا بت کیوں کمبدا اے جیں ویلے۔ ملک سکندر اعوان صاحب، رئیس صاحب منارہ، اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے۔ ماشاءاللہ جی۔ واہ بھائی طلال ڈار صاحب، فخر منڈی بہاؤالدین، چس کر چھڈی گئی بھائی۔ تسی تاڑی مارو ہک دفعہ زوردار بھائی واسطے۔ محترم بھرا بھائی راجہ منیب، جناب دی نذر، تھوڑا ہور پڑھ چھوڑو۔ محترم بھرا راجہ منیب صاحب، جناب دی نذر ہک ہور بن کے۔ کن پھد گیا ڈار میں الفت توں، سہندا ہجر نہیں بت کمزورا۔ او بھاؤں اجن غریب دے لتھے ای نہیں، دتے ای چون پریت دا لورا۔ واہ واہ۔ بس ہو گئی اے لج دے سفراں دا، میری جرات توں باہلا اے ٹورا۔ واہ واہ۔ او توں آہنا منت رسائی دی کر، میرا سجن جواب ای کورا۔ ہائے ہائے ہائے۔ اور ہک ہور ہے بھائی ملک دریاب صافی صاحب کہ کیویں وسدا ایں اج کل لگدیاں دی، ہئی مگروں ہاٹھ یا کوئی نہ۔ ہائے ہائے۔ کیویں وسدا ایں اج کل لگدیاں دی، ہئی مگروں ہاٹھ یا کوئی نہ۔ پلہ نپ کے ڈار رئیساں دا، تیری بن گئی اے ٹھاٹھ یا کوئی نہ۔ ہائے ہائے۔ اور بھلا عزت دا یار وسیب دے وچ، ودھیا ای قد کاٹھ یا کوئی نہ۔ او مینوں چھوڑ، توں اپنی ڈھول سنا، کسے منیا ای راٹھ یا کوئی نہ۔ ہائے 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 ہائے، ہاں جی، او ڈار جی۔ سائیں انجے جھلا نہ ہو، نت دیونی اے تیرے مگر ونگاریاں رت کے۔ انجے جھلا نہ ہو، ہک رنگ نواں۔ محترم بھائی عابد بھٹی صاحب، سفر سندھو صاحب، استاد محترم عاقب ستیانوی صاحب، استاد مسعود مخلص صاحب۔ انجے جھلا نہ ہو، نت دیونی اے تیرے مگر ونگاریاں رت کے۔ تینوں تھاپڑ ڈار مرا گھتنا اے، بھلا ہور نہ دیواں مت کے۔ تے کوئی پھرے ہوئے ذہن دا ٹکر پئی ہوئی، او چھڑا سوچ کریسیں وت کے۔ کئی اتھرے چیر چھڑیندے نی، ہتھ شیر تے منہ وچ گھت کے۔ ہائے ہائے، تاڑی مارو زوردار ہک دفعہ۔ زوردار تاڑی مارو، زوردار تاڑی۔ اے انصر دانشدانی، بڑی مہربانی۔ بسم اللہ جناب، مہربانی۔ تہاڈی نذر بند اے کہ کیڈا ہویا غلط جو سٹ گھتیا اے گلوں لاہ کے ڈار میں پھاہی نوں۔ ہائے ہائے ہائے، واہ ڈار واہ۔ کیڈا ہویا غلط جو سٹ گھتیا اے۔ ہک پل قطعہ نہ سناواں۔ میں گزرے دیہاں دے پاروں چپ آں، جواب دیون دا ول وی آندا اے۔ ہائے ہائے، واہ ڈار واہ۔ بھائی بابر شہزاد قمر صاحب، خصوصی توجہ۔ میں گزرے دیہاں دے پاروں چپ آں، جواب دیون دا ول وی آندا اے۔ توں ویکھ سکدا ایں ساہ پچلدن، میں جیندا وتدا ہاں لاشہ کوئی نہ ہوں۔ توں چار لوکاں دی شے تے اج کل آہدا وتنا ایں کہ ڈار کون اے؟ ہائے ہائے۔ میں لج دے پاروں آں سن کے سہندا، خدا دی قسم تماشا کوئی نہ ہوں۔ خدا دی قسم تماشا کوئی نہ ہوں۔ اور آخری دوہڑا بھائی رستم جایا صاحب کہ ہووے شوق جے ڈار تے چھان کے رکھیے، نہ قطعاً ونجائیے مال اے۔ ہائے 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 ہائے۔ ہووے شوق جے ڈار تے چھان کے رکھیے، نہ قطعاً ونجائیے مال اے۔ شے سر دی ہووے تاں کریے، ددھا مکھنا نال سنبھال اے۔ واہ واہ۔ اور حضرات اعلان ضروری اے، سب سنیا اے غور دے نال اے۔ جیندی نسل پیور نہیں پنڈ دے وچ، دیندا سائیں دی عزت اچھال اے۔ آہا۔ اور ہک آخری دوہڑا میری جیو ملنگ دی آل سنگت دی نذر کہ تسی میرا کھٹیا زندگی دا، تہاڈے دم نال عزت وقار اے۔ ہے آپ معمولی سونہہ رب دی، تہاڈی ٹیک تے جیندا ڈار اے۔ اور چوکھا شکر گزار آں رب سائیں دا، جیں بخشن لگدے چار اے۔ شالا ہون حلالی، کوئی شک نہیں، ہوندی یاراں نال بہار اے۔ بہار اے، واہ واہ۔ واہ ڈار واہ، تاڑی مارو بھائی جان ہک وار طلال ڈار بھائی دے ناں دی زوردار۔ فرمائش استاد محترم ملک اختر حسرت صاحب دی کہ دریا دی من تے وسدیاں نوں تیرے پاروں تس نہیں آ گئی۔ واہ واہ۔ تیری سجن انا دی ضد دے وچ میری جند بے وس نہیں آ گئی۔ جیو۔ او تیرا پچھلی دس دا وعدہ ہا، اگوں مڑ نویں دس نہیں آ گئی۔ تیتھوں پچھ کے ڈار میں ساہ لینا، اجے رنج چس نہیں آ گئی۔